بیر علم تک ہی ہوئے سرکار جدوں ایک جنگ تو واپس پہ ہوندے سن خوہ سامنے سی حضور نے فرمایا تو پانی لیاؤ او دے وچ جن سن تے جن کافر جنہ وچ بھی کافر بھی ہے مسلمان بھی ہے کیونکہ من الجنت والناس جن بھی نے انسان بھی انہاں دوواں نوں حد ہے وہ نبی پاک نے کچھ لوگوں نے بھیجیا انہاں کا پانی لے کے آؤ انہاں وچ وہ بوکا جڑا اس دور چ ہوندا سی بالٹی جنوں اسی آنے ہاں یا وہ چمڑے دا بنیا سی بوکا جا وہ وچ وایا وہ تھلے جا کے پانی دا برکت ہے حساب لگ جاندا نا بندیاں نوں برکت ہے اج نوں اے حساب نہیں لگدا تے پریا کری اودی بلا جانے ولایت کینوں میں پہ آنا ہاتھ وچ ڈول وایا ہوئے تے وہ انج پارا لگدا ہے وہ پارا لگا تو کھچیا تو نہ کھچیا گیا وہ سکا بھی اڑیا جے کتے اس کا پرلے پاسوں کھچو پرلے پاسے کھچیا نہ ادھروں کھچیا نہ اس کا ہاتھ پایا نال دے ہاتھ پایا نال دے ہاتھ پایا وہ جدوں 5-7 رل کے کھچیا نا وہ ایڈے اترے سن انہیں تھلے چھڈ دتا چلو تو ہم تو نہیں پتا کی ہویا جن بھی تو شرارتی ہو سکتے ہیں انہیں تھلوں بھوکا چھڑ دیتا وہ سارے اتھے جا پایا انہیں کہا پڑھو کڈیا تو خالی سارے خالی ہوئے وہ آ کے سرکار نو کہنے لگے یا رسول اللہ اوڑا خوہ ہے نا وہ تو وچ بھی ککھ نہیں تو وچ کھورے کی تہاڈی کیا بات ہے یار وہ تو وچ بھی ککھ نہیں تو وچ کھورے کی آئے ہائے ہن سواد لین لگا میں تہاڈے کولوں اگر تسا میرے کو لیا میں تہاڈے کو لطف لین لگا جس طرح 39 دن کے بعد خیبر نے نبی نے کہا تھا نا آج بھی نبی نے کہا این علی فرماتے علی کہاں ہے حضرت حاضر ہو گیا حضور نے اے نہیں آکھیا پہ جا کے ویکھاں اتھے کی جا کے ویکھاں اتھے کی آئے تیرے حکم دین تو صدقے آئے تیرے منن تو صدقے نبی فرمایا یا علی پانی لے گیا ہو حضرت علی تلوار اتھے لائی تے ہن میرے لو منہ والو ویکھے حضرت علی علیہ السلام نے فرمایا آؤ بھائی تسا مزہ نہیں لیا تسا غور نہیں فرمایا آؤ تھے کسے چھوٹیاں بچیاں 5-7 کوئی بندہ ترائے نا ترائے تے ایک بندے نو بندہ کلے پتہ کر ہاں کون ہے جڑا انہاں تنگ کردا تے جدوں سکنا آؤ بھائی میرا سب تو پہلا اگے انہاں ہونا جنوں اس طرح نبی حضرت علی نے فرمایا آؤ بھائی سب تو اگے وہ جڑے ڈگے سن نا 7-8 انہاں آکھیا چلو جڑے بڑے اتھے اپنے حضرت علی من تے کھلو کے نا کنارے تھے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین فرماندے نے کہ حضرت علی گلاں کرتے سن کھورے کدے نال کر مولا تانوں جزائے خیر دے گلاں کرتے سن 2-3 گلاں کیتیاں نے تے پھر خوہ دے وچ اتر گئے بغیر پوڑیاں تو بغیر سیڑھیاں تو تھلے اتر گئے وہ آتے ہیں پہلا تو اسی گلاں تو حیران سا کہ گلاں کدے نہ کر دیں تے تھلے جا کے نا تلوار کر لینے ادھر تے ادھر تے ادھر تے ادھر جھٹکو وچ کرتے رہنے کل مکلے ہاں تو پھر پانی بھر کے آکھن گے آؤ جی چلیے چپ کر کے اسی نال آ گئے وہ سانوں ادوں پتہ لگا ہے جدو علی آ کے نبی نو دسیا حق کو حق بتا رہا تھا وہاں جن تھے گلاں کیڑیاں کیتیاں سانوں ادوں پتہ لگا حضرت علی نے فرمایا کنارے تے کھلو کے میں وہی گل کیتی ہے جڑی میں ہر مدے مقابل نال کرنا کہ کلمہ پڑھ لو میرے نبی دا اے کلمہ پڑھو میرے نبی دا انہاں کیا سا نہیں پڑھنا میں کہا پھر نس جو خوہ چھڈ کے لوگاں نوں پانی نہیں تسی پین دیندے انہاں کیا سا نسنا بھی نہیں تو فرمایا پھر لڑنا جے لڑنا ہے میرے تے حملہ کرو میرے تے حملہ کرو کیوں فرمایا میں پہلا حملہ کردا ہی نہیں جدوں کو میرے تے حملہ کردا میں دفاع وچ حملہ کرنا جدوں تراوے گلاں نہیں مننے تو پھر میں حملہ کر دیتا ہے مار دیتے نے تیرے گستاخ ہائے ہائے مار دیتے نے توحید دے گستاخ لگے سن تیرے خلاف گلاں کرن تے لگے سن میرے رب دے خلاف گلاں کرن تیرے خلاف کو گل کرے تے اللہ دے خلاف کرے تے علی چپ رہے ہر طرح سے پھر فرمایا جڑے بچے نے انہاں آکھیا سانوں کلمہ پڑھا دیو تو میں پڑھائیں یہ مطلب ہے جس طرح پیغمبر ڈیل کرتا تھا اس طرح علی ڈیل کرتا ہے پنجابی دا آخری جملہ ادھے تے فضائل دا اختتام ہے اوے اللہ دیو بندے ہو
جڑے جنہوں ہدایت کرن وہ ہادی ہوندے نے، جنہوں جن چمبڑ جان وہ ہادی نہیں